ایک دن ابو جہل نے میرے نبی دے متھے دے پتھر مارے نبی کریم دا خون نکلے سرکار روندے روندے کعبے چے آ گئے سارا دن کعبے بل بیٹھ کے روندے رہے شام دا ویلا چاچا میر حمزہ شکار کر کے گھر آئے نوکرانی کھانا رکھ دی رون لگی پئی فرما دے رونی کیوں ہے کہن لگی آج سنیا محمد نے ابو جہل نے مارے آئے نوکرانی کہن لگی آج دا باپ زندہ یوندا لوکی انہوں یتیم سمجھ کے نہ مار دیں آج دی ماں زندہ یوندی انج کلیاں نکرا کے بے کے نہ روندا جا کے امیر حمزہ دا خون کھولے آؤ جا کے ابو جہل دے سر جکماؤن ماری او دا سر پاؤڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نے پھڑ کے سینے نال لایا کہن لگے سونے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا ربی لکھ دے میرے نبی نے چاچے دے بعد چھڑاؤں دیتے ہیں فرمایا چھڑ دے میرا کوئی چچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے میری بھی ماں زندہ دی انج نکریاں چکلیاں بے کے نہ روندا آج کدے میرا بھی باپ زندہ دا لوکی یتیم سمجھ کے نہ مار دیں پر میں کی کراؤں آج میری ماں بھی کوئی نہیں آج میرا باپ بھی کوئی نہیں باپ مرے تے محمد بخشاؤں اے مک جاؤں دا جے میلا باپ مرے تے محمد بخشا مک جاندہ جے میلا نوجوانو جنت ماں دے قدمہ تھلے بھی پر میرے نبی نے باپ نو محروم تو نہیں رکھیا کدے غور کیتا دے جنت ماں دے قدمہ تھلے مگر ساری زندگی ساڑی ماں ساڑیاں روٹیاں ساڑے ابو دیاں پکاوے کپڑے باپ دے دھوے ابو دی جتی پالش کرنا ماں فخر سمجھ دی پتہ چلیا کہ تیری جنت ماں کو لے پر ماں دی جنت ابو کو لے نبی پاک جدو معراج کر کے آئے تھے حضور نے فرمایا میں غریب جنت چبوتے بیکھے نے تھے عورتاں دوزخ چھ زیادہ بیکھی تو کہتی یا رسول اللہ عورتاں دوزخ چھ کس گناہ دی وجہ تو گئی حضور نے فرمایا شوہر دی ناشکری دی وجہ تو معلوم ہو یا عورت مرد دی اپنے شوہر دی ناشکری کرے تے دوزخ چھ جان دی فرما بردار ہوئے تے جنت چھ جان دی اولاد دی جنت ماں کو لے ماں دی جنت باپ کو لے یار سچی دا سے جڑی قدمہ دے تھلے آپ جنت لے کے پھر دیئے جدیاں وہ خدمتہ کر دیئے وہ بابے دی کی نہیں کشان ہوئے گی تے میری ملت دے نوجوانوں جتھے اپنی جنت دی خدمت کر دیو اپنی جنت دی جنت ابھی ادب کرو باپ تیری ماں دی بھی جنت گرامی قدر حضرات ماں دیاں بڑیاں شانہ تے عظمت آنے پر جدو آئی نا بابے دی واری قاری مزمل صاحب برک برادران میرے نبی نے فرمایا کہ جیڑا میرا غلام صبح اٹھ کے ایک باری خوش ہو کہ باپ دا چہرہ دیکھے اے نہیں فرمایا میرے نبی جڑا سویرے اٹھ کے ابو دے قدم دباوے نہیں اے بھی نہیں فرمایا کہ جڑا باپ نو سویرے اٹھ کے سلام کر دیتے ابو جنہوں پیسے پیش کرے کو شام نو آ کے تنخواہ دے وے کو اپنی دہاڑی لگا کے ابو نو نہیں میرے نبی نے فرمایا مفہوم عرض کر رہا کہ میرے آقا نے فرمایا جڑا سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھے تے مسکرا دے وے میں اس نوجوان دی گل نہیں کر رہا جڑا گھر آوے تے بہن نو گالاں تے امی نو ہوں کر کے تے ابو نو متھے ٹیوڑی پا کے ویکھے تے باہر نکلے تے چوکاں وچ کھلو کے یاراں نال ہسدا کھیڑدا ہوٹلنگ کردا نہیں او دی گل نہیں گل اس با ادب نوجوان دی جڑا سویرے اٹھ کے صرف ابو نو ویکھ کے مسکرا دے تے ابو نو ویکھ کے خوش ہو جائے میرے نبی فرمایا اللہ دے نام اعمال وچ ایک قبول حاجت دو عمریاں دا ثواب لکھ دیندا ہے فیصل آباد نوجوانوں اس سال لکھاں حاجی حج کر کے آئے تھے لکھاں کر کے آمن گے اللہ سارے دے نصیب بچ کرے جو فیصل آباد لاہور سیالکوٹ اسلام آباد ایئرپورٹ تے کھلو جو
تو جڑے حاجی صاحب آون انہوں نے پوچھا جی حاجی صاحب حج کر کے آئیو سعودی عرب والے کو سرٹیفکیٹ دیتا ہے کوئی گارنٹی دیتی ہے کوئی کارڈ دیتا ہے کہ لو حاجی صاحب جاؤ تو اڈا حج قبول ہو گیا حاجی صاحب کہنے کہ کوئی گارنٹی نہیں حج کر آیا قبول ہے کہ نہیں یہ رب نو پتہ ہے کعبے گیا حج کر کے آویں گارنٹی کوئی نہیں کہ قبول ہے کہ نہیں تیرے تے میرے نبی فرمایا آجا محمد تو گارنٹی لے لے کعبے گیا حج ہورے قبول ہوئے یا نہ ہوئے فرمایا سویرے اٹھ کے ابو دا چہرہ وے کہ مسکرا دیا کر رب تینو قبول حج دا ثواب عطا کرے گا ادھروں آواز ہے کملی والا جیڑا روز ابو نو 2 باری ویکھے میرے آقا فرمانو 2 حجاں دا ثواب اور پچھو آواز ہے یا رسول اللہ جیڑا ابو نو روز 3 باری ویکھے میرے آقا فرمایا 3 حجاں دا ثواب ادھروں آواز ہے یا رسول اللہ جیڑا روز ابو نو 4 باری ویکھے میرے آقا اشارہ کر کے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پہ گئے ہو میرے مالک دے گھر کوئی گھٹ ہے فرمایا روز ابو نو 100 باری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر انہاں وڈیریاں دا احترام کر آ جڑا حضور نے فرمایا تیری کمائی چ برکت ہے نا انہوں اپنا فن نہ سمجھی اے نہ سمجھی کہ میں بڑی کمائی کردہ ابو جی 100 روپیہ کماندے سن میں دیہاڑی دا 2000 کمانا میں اپنے ابے نال چنگا ہو گیا میں چوکھے کمانا نہیں میرے نبی نے فرمایا جڑی تیری کمائی چ برکت ہے تیرے رزق چ برکت ہے نا انہاں دی وجہ تو ہے جڑی او نکرے مائی تے بابا بیٹھے نے او جڑے تیرے گھر دی نکر چ چپ کر کے وڈیرے بیٹھے رہندے نے حضور نے فرمایا نہ ضعیفاں تے بڈھیاں دی وجہ تو اللہ تیری کمائی چ برکت تے ڈال دے باپ دا سایہ اللہ نہ کرے ٹر جاوے نا انج لگدا جی آسمان تو علاوہ سر تے سایہ ہی کوئی نہیں میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے آئے باغاں تے وچ ہریل تو آتا پھر دا ڈالی ڈالی جنہ باغاں دے مر جان مالی پھر ربے اونا یہ جنہ باغاں دے مر جن مالی پھر رب انہاں دا والی تسی چاہتے ہو نا تواڈی اولاد تواڈا ادب کرے تے اپنی اولاد دے سامنے اپنے ماں پیوں دا ادب کرو اولاد او نہیں کر دی جو ماں باپ کہندے نے اولاد او کر دی جو ماں باپ کر دے نے حضرت ثابت بنانی رحمت اللہ علیہ بہت بڑے تابعی گزرے تابعی وہ ہوندا جنہیں کسی صحابی دی زیارت کی تھی ہوئے الذین یتبعون الرسول دے تحت صحابی وہ ہوندا جنہیں نبی دی زیارت کی تھی ہوئے تابعی وہ ہوندا جنہیں صحابی دی زیارت کی تھی حضرت ثابت بنانی رحمت اللہ علیہ بہت بڑے تابعی نے حضرت انس بن مالک دے شاگرد نے آپ فرماتے ہیں میں ایک دن گزر رہا تھا ایک چوک ایک نوجوان اپنے بڑھے باپ نو پہ مارے لوگ کٹھے ہو کے تماشا دیکھ لان تان اس نوجوان نو کر رکھے تینو حیاء نہیں بڑھے باپ نو پہ مارنے آپ فرماتے ہیں میں قریب گیا تو لوگ آکھا ویکھو جی حضور آپ ویکھو جی اے نوجوان اپنے بڑھے باپ نو پہ چوکے چ مار دے آپ فرماتے ہیں تابعی ہون دی نیت وجہ تو لوگ میرا بڑا ادب کر دے سر میں قریب جا کے اس نوجوان نو آکھا تیری حیاء مر گئی اور بڑھے باپ نو ظالمہ چوکے چ پہ مار رہے آپ فرماتے ہیں جدو اس بچے نو میں ڈانٹے آتے او بابا رو پہ آتے رو کے کہنے لگا حضور میرے پتر نو کچھ نہ آکھیا جائے آپ فرماتے ہیں بابا نالے پتر کو لے مار کھانا ہے نالے پتر نو کہنے بھی کچھ نہیں دیندہ بابا کو بول کے کہنے لگا حضور میرے پتر دا قصور کوئی نہیں اسے چوکے چکتے میں بھی اپنے باپ نو ماردہ ہوں اسے چوکے چاج میرا پتر منو پہ مار دا نوجوانوں اگر تسی چاہتے اولاد ادب کرے تے اپنی اولاد دے سامنے اپنے ماپیاں دا ادب کرو ابو دے اگے نہ کدے زندگی چ ٹریا جے ابو نو کدھر پیچھا نہ ہو جاوے
ابو کھڑے ہوں تے ابو دے سامنے کدے بیٹھے آجے نا، اے باپ دے ادب وچ کتابہ چ لکھیا باپ دی تے ماں دی آواز تو تیری آواز کدھر اونچی نہ ہو جائے کسے موقع سے اے وبالوالدین احسانا دے تحت علماء نے لکھے باپ دا حیا کر جے تو چاہنا تیرے زمانہ حیا کرے انسان دی پہچان اپنے باپ دے نام نہ لو باپ غریب ہوئے تے پھر بھی انہی عظمت ہے، امیر ہوئے پھر بھی عظمت ہے، باپ گناہگار ہوئے تے پھر بھی شان اتنی ہے، باپ ولی ہوئے تے شان پھر بھی اتنی ہے، باپ ہوندے حوالے نہ ادب ہوئی ہے گناہگار باپ دی خدمت کر کے جڑا ثواب ملدا ہے، ولی باپ ہوئے ان دی خدمت کر کے بھی وہی ثواب ملدا ہے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے فوج بھرتی کی تھی تے نوجوان فوجی بھرتی کر لیا، آپ نے اس نوجوان کدھر دور جہاد کرن واسطے جنگ واسطے بھیج دیتا۔ کچھ دنہ دے بعد حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے دربار جکر نبینا وڈیرا جا بابا لاٹھی ٹیک دا گیا تے روئی جاوے تے رو کے کہنے لگا حضور میرا پوری کائنات اندر ایک کوئی سہارا تو میرا بیٹا ہے، او دے باج میرا کوئی نہیں۔ حضور جدو دا ٹر گیا نا تے میں بڑا دکھی ہاں تے میرا پتر باج دل بھی نہیں لگدا تے میری خدمت کرنے والا بھی کوئی نہیں، تو حضور میرے پتر نو واپس بلا دیو۔ فرمایا بابا تیرا پتر کون ہے؟ عرض کیتی حضور او جڑا فوجی بھرتی کیتا نوجوان او میرا پتر ہے۔ آپ نے فرمایا بابا پتر دی کو گل ہی سنا، کہنے لگا حضور میرا پتر اینا فرما بردار کے میں پانی پینا ہوئے تے میں نو گرم پانی پلاندا، دودھ گرم کر کے روزانہ پلاندا تے حضور میں نو رات نو پاؤں دبا کے تے پھر سوندا، میں جب تک سو نہ جاواں او سوندا نہیں۔ بڑا خدمت گزار بیٹا تے میرا ادھر بعد سہارا بھی کوئی نہیں تے دل بھی نہیں لگدا، میرا پتر واپس بلاؤ۔ آپ نے فرمایا بابا سے تیرا پتر واپس بلانے، خط لکھیا فوراً کہ اس نوجوان نو واپس مدینے بھیج دیو۔ ادھر نوجوان آ گیا تے قدرتی ادھر بابا بھی آ گیا پوچھن واسطے کہ حضور میرا پتر آیا کہ نہیں۔ حضرت عمر فاروق نے اس پتر نے اشارہ کیتا تو بولنا نہیں، اس نوجوان پر مان لگے جا بچیا دودھ دا پیالہ گرم کر کے لیا۔ بابے نے آپ نے قریب بٹھایا، گلہ کر دے رہے اتنی دیر چو نوجوان دودھ دا پیالہ لے کے دربار چاہیا، آپ نے اشارہ کر کے فرمایا بابے نے دودھ دا پیالہ پیش کر، فرمایا بابا دودھ پیلا۔ بابے ایسا پیالہ پکڑ کے جدو لبن لگایا تے بچے بابے نے پیالہ ہٹا کے نا تے زاروں کے تار روح لگ گیا۔ فرمایا بابا رویا کیوں ہے؟ تو نبینا بابا بول کے کہنے لگا حضور میں نے پیالے وچ پتر دی خوشبو پی ہوندی ہے، میں نے پتر دی خوشبو آ رہی۔ جڑا 12ویں 15ویں منزل تے جا کے سعودی عرب تیرا بابا دہاڑی لگاندا نا جا کے گرمی وچ، او گرمی چ اس واسطے دہاڑی لگاندا کہ پاکستان چ جڑا میرا پتر میٹرک دے پیپر دے رہا نا میرے پتر نو گرمی نہ لگے، او اے سی والے کمرے چ بیٹھ کے پڑھے گا۔ ساری زندگی تیرے واسطے او بابا او دی کمر جھک جاندی ہے، ساری عمر بابا گرمیاں دی دوپہراں وچ جا کے تیرے واسطے دہاڑی لگاوے کہ دے فیکٹری چ کام کرے، کدے او منزلاں تے چڑھ جاوے۔ کیوں؟ میرا پتر کوئی افسر بن جاوے، میرے پتر دا مستقبل بن جائے۔ او پتر جدو جوان ہو کے اکھ کڈ کے باپ وال ویکھے نا، اس باپ نو ہارٹ اٹیک ہو جاندا ہے، کلیجہ پھٹ جاندا ہے۔ تائیوں اللہ نے فرمایا وَلَا تَنْهَرْهُمَا، انہاں نو چھڑک مار کے اونچا نہ بولی کہ انہاں دا کلیجہ نہ پھٹ جاوے، تینوں نہیں پتہ انہاں کڈے چاواں نہ تینوں پالے۔ عارف گڑی رحمت اللہ علیہ فرماندے نے ویر ویراں دے آیا پیری ہون دے ویر ویراں دیاں باواں باپ سراں دے تاج محمد ماواں ٹھنڈیاں اے باپ سراں دے باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں۔ کالیں دے والی نے جدوں باپ دی عظمت نو بیان کیتا او نوجوان جڑے گڑیاں تے لکھ دے سب میری ماں کی دعا ہے، کوٹھی بنا کے لکھ دے میری ماں کی دعا ہے۔
انہاں نوجواناں نوں میں ایک میٹھی جی حدیث نبی پاک دی سناون لگا ہوئی میرے آقا نے فرمایا کائنات دے اندر تین لوگ ایسے ہیں انہاں دی بددعا تے خدا دے درمیان پردہ ہی کوئی نہیں عرض کی تھی کملی والے لوگ کون نہیں میرے نبی نے فرمایا مسافر دی بددعا تو بچے آج مسافر دی بددعا اللہ دے درمیان پردہ ہی کوئی نہیں ادھر لباں چو نکلی ادھر قبول ہو جائے گی دوسرا میرے نبی نے فرمایا مظلوم دی بددعا تو بچے آج جدے تے ظلم ہوندے ہوئے فرمایا دے لباں چو بددعا نکل گئی اللہ دی بارگاہ جب فوراً پہنچ جاندی ہے تیسرا میرے نبی نے فرمایا اپنے